گونجے ہاں جدوں دن حشر دے سوال ہون گے، جدوں دن حشر دے سوال ہون گے، جدوں دن حشر دے سوال ہون گے، ہمیں سڈے آمنا دے لال ہون گے، ہمیں سڈے آمنا دے لال ہون گے، ہاں ہمیں سڈے آمنا دے لال ہون گے، جی جی ہمیں سڈے آمنا دے لال ہون گے، ہاں ہمیں سڈے آمنا دے لال ہون گے، جڑے جڑے پڑھ دے درود آپ تے او صحیح گل ہے اور رب دی ذات نال ہنے نقد و نقدی سودا کرنے آ اللہ او میرے کریم اللہ مہربان اللہ اسی ہون رل کے سارے نا تیرے سونے نبی تے درود پڑھن لگے ہاں تے ربا کل قیامت دل مول پا لینا تے دی برکت نال اپنی رحمت دا سایہ کر دی تے سونے نبی دی شفاعت نصیب فرما دی تو ہون رل کے ذرا صلی اللہ پورے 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 مجمع دے وچ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اے دا ہون پڑھن دا کل قیامت دل دن مول کی پینا او سننا نا ہاں جڑے جڑے پڑھ دے درود آپ تے جڑے جڑے پڑھ دے درود آپ تے جنت چ مصطفیٰ دے نال ہون گے اوے ہمیں سڈے آمنا دے لال ہون گے ہمیں سڈے آمنا دے لال ہون گے نفسا نفسی ساریاں نو پئی ہوے گی نفسا نفسی ساریاں نو پئی ہوے گی مصطفیٰ نو سڈے ہی خیال ہون گے ہمیں سڈے آمنا دے لال ہون گے ہمیں سڈے سننا ہمیں سڈے آمنا دے لال ہون گے اسے پاسے رحمت دے رسول ہوے گی اسے پاسے رحمت دے رسول ہوے گی جیڑے پاسے فاطمہ دے لال ہو رضی اللہ عنہم دے جو انعام پا گئے رضی اللہ عنہم دے جو انعام پا گئے نبی دے صحابہ با کمال ہون گے ہمیں سڈے آمنا دے لال ہون گے پوچھیں گے سبھی حشر میں ہمیں سڈے آمنا دے لال ہون گے اور مولانا اے شیر صحیح گل جتھے پڑھیا نا اے میں شیر سنایا بھی ہے تے وکھایا بھی ہے کیوں جلالی صاحب عبدالی صاحب امدادی صاحب سوری ہیں امدادی صاحب مینوں بھی تواڈے کول امداد دی ضرورت ہے وہ کیڑی سبحان اللہ دے انداز وچ ہاں سننا محبت نال میں اے شیر سنانا بھی تے وکھانا بھی ہے ادھر میرا ویکھنا مولانا ادھر میرا ویکھنا ہمیں سڈے آمنا دے لال ہون گے جنت نو جائے گی سواری آپ دی جنت نو جائے گی سواری آپ دی اگے اگے حضرت بلال ہون ہاں ہمیں سڈے آمنا دے لال ہون گے جلے